جی۔ بابا جی، قصورمند کسوکی، اوہدا کو کلام سچے موتی، آپ دے اگے کوئی چند شعر بابے ہوراں دے پیش کرن لگے آں۔ بابا صادق ماہڑی والا پیش کرن لگا۔ رب محبوب پیارے خاطر کیتے دھرتی امبر چا تے چنبل۔ سر تے تاج لولاکی دھر کے، مونڈھے کالا کمبل، شان مزمبل۔ کی اشارہ کرے یاسین دی کھنڈی، وے ہوش نوں سنبھل، نال دھامبل، قصورمندا اوہدے فضل دے باجھوں۔ ایہہ کم نہیں آؤندے امبل، پاندے نیں رمبل۔ پنج بنا اوہدے خدا نہ منے، جیہڑا پنجاں دا نہ غلام رہسی۔ پنجاں دے نال ہی چلدا حوض کوثر، دھڑا دھڑ پنجاں دا ہی چلدا جام رہسی۔ سچ نے فیض دے گنج پائے، خاص عام اتے فیض عام رہسی۔ قصورمند پنجاں دا ہی نام ایسا، جیہڑا لئے نام اوہدا ہی نام رہسی۔ تے پیر پیراں نوں اعلیٰ بخشے، بے پرواہے تے رتبے پائے۔ 14 ولی تے کل ولیاں دے کاہندے قدم ٹکائے تے قطب بنائے۔ 12 سالیں ڈبے بیڑے سنگمے بنے لائے، سنے ملاحے، قصورمندا توں یاد کریں تے پہنچ پلک وچ جائے، ڈھل نہ لائے۔ واہ بابا جی۔ تے کردے دان سوالیاں نوں بچیاں دے، ایڈا کون سخی وچ جگ ہووے۔ ہو کے گھیو تے جم کے روے بیٹھا، انج سامنے چمکدی اگ ہووے۔ بے لج تے لج نوں توڑ دیندے، ہن ہووے کون جو پالدا لج ہووے۔ قصورمند سخی حسین آقا، سر تے صبر تے عشق دی پگ ہووے۔ تے شان تیرے نال تے شان دا علم پڑھیا، پر حرف علم نہ مول سیانڈا ہاں۔ بے تے دا نہیں جے پتہ مینوں، اکو الف تے میم نوں جاندا ہاں۔ اکو الف تے میم نوں جاندا ہاں۔ اکو الف تے میم نوں جاندا ہاں۔ ہتھ پیر نہیں اٹھدے غیر ولے، جدوں دوہاں نوں سامنے جاندا ہاں۔ تے صدقہ حیدر دا منگ قصورمندا، تائیاں ہی جگ اندر موجاں ماندا ہاں۔ تے 313 نیں ہزاراں تے فتح پائی، کدھروں میں اوہ قطار لبھنا۔ بدلے اک دے 32 کڈھ دیوے، کدھروں اوہ میں باطنی یار لبھنا۔ کربلا دے وچ جیویں حر کیتی، کدھروں اوہ وفادار لبھنا۔ روندیاں نوں چپ کرائے تے دکھیاں نوں لائے سینے، قصورمندا کدھروں میں وی اوہ پیار متولے وی لبھنا۔ تے ساڈے دکھ تے درد دی کوئی سمجھ نہ آئی سیانیاں نوں۔ نبض ویکھ کہندے تینوں کجھ وی نہیں، جیویں پرچائی دا نیانیاں نوں۔ روگ اندروں اندر ہی کھائی جاندا اے، جیویں کھپرا کھاندا اے دانیاں نوں۔ دسے کون قصوری دا حال جا کے، اوہدے سجناں بیلیاں بہت پرانیاں نوں۔ وگے خلق پیار دی وا ٹھنڈی، خودی دی روے نہ بوند اندر۔ دونہاں توں دور وڈیائی دے ملک توں لنگھ اگے، فیر جھات پیندی اے اوس جو اندر۔ صدق ثابتاں دی پھڑ کے تند کچی، لمک کے ویکھ ایہہ روح دے کھوہ اندر۔ اکھاں بند کر، نگاہ دلے تے سٹ قصور مندا، فیر سجناں دی پوے دی سوہ اندر۔ تے رکھی ہوئی کسے دے نال کم آوے، رکھی ہوئی نوں کیوں وگاڑنا اے؟ نام رب دے دے دیدار مینوں، کیوں ہجر دی سولی چاڑھنا اے؟ لگی ہوئی پریت نوں توڑ جانی، کیوں ورقہ وفا دا پاڑنا اے؟ تے جے جیوندیاں نہ ملیوں قصور مندا، فیر ایدوں پچھے تمبا کی ساڑنا اے؟ تے دانے تیری سمجھ نہ ظالما آئی مینوں، اے انج ظالما روپ وٹا لیا ای۔ نیت بری تیری، بغل چھری تیری، عاجز بن کے تے لا دا لیا ای۔ اے لف لف مسکیناں دے وانگ مینوں، او میری گردن نوں ہتھ کیوں پا لیا ای؟ قصور مند نوں چوریاں دس کے تے وچ پنجرے دے ظالما پا لیا ای۔ تے دانے پا کے تے پچ پچ کر کے ظالم جال دے وچ پھسا لیندے، دسے فرق نہ عالماں ظالماں چ، آ متھے رگڑ کے انج گھسا لیندے۔ ساری عمر رواندیاں رہن، چند دن جو پہلاں سہا لیندے۔ قصور مند نسل دے اصل بندے، گل صاف اوہ دس دسا لیندے۔ تے توبہ توبہ ایہناں دے راہوں توبہ، آ پان علم دی جنہاں نوں چڑھی ہوئی اے۔ تیز دھار گفتار، زبان رکھی، بول خشک تے طبع سڑی ہوئی اے۔ ادب خلق دے ملک توں گئے وانجھے، بے خبر اسد نکی چڑھی ہوئی اے۔ اپنے جیہا حضور نوں کہن قصور مندا، کئی گل بھیڑی ایہناں پھڑی ہوئی اے۔ تے دشمن جمدیاں ای لگ گیا مگر میرے، پھڑ کے کڈھ چھڑیا سو دھوں میرا۔ ایہناں بدیاں گناہ دا میں کی دساں، خالی اک نہیں بدیوں لوں میرا۔ کیویں معافی منگاں اودھر منہ کر کے، ایس لائق نہیں رہ گیا منہ میرا۔ بھاویں کیڈا قصوری آں یا مولا، فیر وی مالک تے ہے نا توں میرا۔ تے ماں دے شکم وچوں لے کے جسم آیا، اے اوتھے کون سائی روزی پہنچان والا؟ ہن توں ہویا جوان تے توں آکھنا اے، میں آپے ای آں کھٹن کمان والا۔ او نہ کر مان، رحمان توں رہو ڈر کے، تختوں لاہ دیندا ای جو تخت تے بہان والا۔ قصور مند توں رب توں منگ معافی، وقت آ جاندا ای منگ کے کھان والا۔